السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنما كان قول المؤمنين إذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم أن يقولوا سمعنا وأطعنا وأولئك هم المفلحون۔ وقال النبي صلى الله تعالى عليه وسلم: من أحب سنتي فقد أحبني، أو كما قال عليه الصلاة والسلام: أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا۔ حسن و جمال تے بیان وکھرا، آپ دا ودایا رب شان وکھرا۔ سبحان اللہ ہوتی ہے، سناؤ بڑا سبحان اللہ۔ حسن و جمال تے بیان وکھرا، آپ دا ودایا رب شان وکھرا۔ حسن و جمال تے بیان وکھرا، آپ دا ودایا رب شان وکھرا۔ سونے دی سونی ذات سب تو نرالی ہے، سونے دی سونی ذات سب تو نرالی ہے، رب نے سجائی موڈے کملی کالی ہے۔ سونے دی سونی ذات سب تو نرالی ہے، رب نے سجائی موڈے کملی کالی ہے۔ نام تے پیغام نالے کام وکھرا، نام تے پیغام نالے کام وکھرا، آپ دا ودایا رب شان وکھرا۔ حسن و جمال دے بیان وکھرا، آپ دا ودایا رب شان وکھرا۔ آقا جی نو رب سونے اجازت آئے نے، آقا جی نو رب سونے اجازت آئے نے، ساریاں شاناں دے تمغے پوائے نے۔ آقا جی نو رب سونے اجازت آئے نے، ساریاں شاناں دے تمغے پوایا نے، ساریاں شاناں دے تمغے پوائے نے۔ آیا جو آقا جی تے، آیا جو آقا جی تے او قرآن وکھرا، آپ دا ودایا رب شان وکھرا۔ واجب الاحترام سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات پاک واسطے خاص ہے۔ انگنت لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الرسل، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات و برکات واسطے کہ جنہاں کو اللہ پاک نے رحمت للعالمین بنا کے مبعوث فرمایا۔ میں مشکور ہاں برادر مکرم عزیزم الشیخ مفتی ارسلان بشیر صاحب حفظہ اللہ تعالیٰ دا
اور انہوں نے رفقا دا جنہوں نے اج نبی کریم صلی اللہ علیہ وسلم دی مدحت دے اندر اتنی پیاری محفل سجایا ہے۔ اللہ کریم کو دعا ہے اللہ پاک سب دا آنا اپنی بارگاہ دے اندر قبول فرما کے ساڈے سارے واسطے نجات دا ذریعہ بنائے، اچھی آکھو آمین۔ میرے تو قبل الشیخ صغیر نواز طاہر صاحب دا تسی مدلل خطاب سماعت فرما چکے ہو، اور میرے تو بعد دیگر خطابات ہوں گے انشاءاللہ۔ مختصر وقت دے اندر میں تسا احباب دے سامنے چند گزارشات رکھنیاں نے کہ حقیقی کامیاب کون بندہ ہے اور کامیابی کس چیز کا نام ہے۔ جس بندے دے کول پیسے نے، روپیہ پیسہ ہے، بینک بیلنس ہے، کوٹھیاں کاراں نے، بلڈنگاں نے، او دا ڈیرہ ہے، نوکر چاکر نے، وہ کامیاب نہیں۔ بس ساڈے لوگ اکثر مایوس ہو جاتے ہیں کسی دی گڈی ویکھ کے، چودراہٹ ویکھ کے، عزت ویکھ کے کہ یار شاید یہ کامیاب لوگ نہیں۔ کامیاب ہوئے جنہوں اللہ دا قرآن کامیاب کہندا ہے، یا نبی صلی اللہ علیہ وسلم دا سچا تے سچا فرمان کامیاب کہندا ہے۔ چند گزارشات پیش کرنیاں نے کہ ساڈی زندگی دا کامیابی دا راز کی ہونا چاہیے ہے، اور ساڈی زندگی کامیاب کیویں ہوے گی، دنیا بھی کامیاب تے آخرت بھی کامیاب کیویں ہوئے گی۔ وہ ہے وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا۔ جو چیز نبی اسلام دے دن قبول کر لو، جتھوں روک دن رک جاؤ، اس چیز کا نام کامیابی۔ یعنی کہ چند کام کرن دا نام کامیابی ہے تے چند چیزاں تو رکن دا نام کامیابی ہے۔ اور جس طرح کہ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا نماز پڑھنی ہے، روزے رکھنے نے، زکوٰۃ دینی ہے، سچ بولنا ہے، ایک کام نے کرنے والے تے چند چیزاں نے نہیں کرنے والیاں، جھوٹ نہیں بولنا، غیبت نہیں کرنی، کسی تے الزام تراشی نہیں لگانی۔ یعنی کہ جڑے اللہ نو ناراض کرنے والے کام او نہیں کرنے تے اللہ نو راضی کرنے والے کام کرنے نے، یہ دا نام کامیابی ہے۔ اللہ دنیا تے بھی عزت عطا کر دے، اللہ آخرت میں عزت عطا کریں گے۔ تو بلا تمہید وقت پیش قلت میں اپنی بات آغاز کرنا، مالک کائنات کا قرآن ہے۔ اللہ فرماتے ہیں میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی، جو درود دا منکر حضور دا منکر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی اعلان فرما دیجئے۔ اللہ فرماتے ہیں انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ اللہ فرماتے ہیں انما کان قول المؤمنین، او ایمان والے کون ہے جدو اللہ تے اللہ دے رسول انہوں بلان او آ جائے، اللہ تے اللہ دے رسول اطاعت کر لوے، اللہ تے اللہ دے رسول دے حکمات دے مطابق زندگی گزار لوے، تے نبی علیہ السلام فرماتے ہیں وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ اے لوگ کامیاب نے، کامیابی نہ دا مقدر بن جاتی ہے۔ او یار کسی دی گڈی ویکھ کے پریشان نہ ہویا کر، کامیاب گڈی والا کوئی نہیں۔ کسی کول پیسہ ویکھ کے پریشان نہ ہویا کر، پیسے والا کامیاب نہیں۔ او کامیاب ہوئے جدی حصیت دے اندر نبی پاک علیہ السلام دیا سنتاں آ گئیاں نے۔ کامیاب ہو بندہ وے جڑا صبح بھی نبی علیہ السلام دی اطاعت کردا وے، دوپہر نو بھی اطاعت کردا وے، ہر وقت نبی علیہ السلام دی اطاعت کردا ہے۔ اللہ جی کامیابی کیدا نام ہے، کامیابی کیویں ملے گی؟ تسی آکھیا وے جڑا نبی پاک علیہ السلام دی گل مندا وے، جتھوں روکیا وے رک جاندا وے، جو کرن دا حکم دتا وہ کردا وے، وہ کامیاب ہے۔ اللہ جی جڑا بندہ ایویں کردا او دا انعام کیے، او دا اعزاز کیے، او دی کامیابی کیے۔ اللہ فرماتے ہیں وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ والصديقين
والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. اللہ فرماتے ہیں لوگوں جیڑا بندہ میرے نبی پاک اسلام دی گل منے گا آپ دی سنت کے مطابق زندگی گزارے گا جنیاں چیزاں تو نبی اسلام نے منع کیتا بھی رک جاوے گا جڑے کرن دا حکم دیتا بھی وہ کرے گا. میں اللہ اعلان کرنا وا جدوں ادھروں جان نکلے گی میں اللہ صدیقین دا ساتھ دے چھڈاں گا شہداء دا ساتھ دے چھڈاں گا صالحین دا ساتھ دے چھڈاں گا. اور سب تو وڈی گل اللہ فرماندے نے لوگوں اگر تسی میرے نبی پاک السلام دیا سنتاں نال پیار کرو گے اگر آپ دی سنت نال پیار کرو گے میں اللہ اعلان کرنا وا جنت بھی دیواں گا تے جنت محبوب دا ساتھ بھی دے چھڈاں گا. آئیے پھر اپنی زندگی دا معمول بنائیے جنہ چیزاں دا نبی اسلام نے حکم دیتا وے او کرنا وے جتھے روکیا وے رکنا وے اپنی زندگی دا معمول بنا لو. حدیث آ گئی ہے حدیث مننی ہے کوئی روس داتے روس جائے کوئی چھوٹ داتے چھوٹ جائے حدیث پاک نو چھڑنا نہیں چھڑنا. قربان جاواں. ایک مثال لیجئے نبی پاک علیہ السلام دے پیارے صحابی حضرت مغیرہ رضی اللہ تعالی عنہ اے نبی پاک علیہ السلام دے کول بیٹھے نے آپ فرماندے نے مغیرہ کی گل ہے آکھیا اللہ دے نبی جی شادی دی گل ہو گئی ہے رشتہ طے ہو گیا ہے. تے نبی پاک علیہ السلام فرماندے نے مغیرہ کیا لڑکی نو دیکھیا آگیا ضرور نہیں دیکھیا تو کوئی نہیں. تے نبی پاک علیہ السلام فرماندے نے مغیرہ ایک جھاتی مار لینی سی تاکہ محبت بڑھ جاندی. تے آندے اللہ دے نبی جی میں جا کے ویکھنا وا تے نبی اسلام فرماندے نے روک جا صبح نو چلے جاوے صبح ہوئی نا سوکھتے جا کے سسرالیاں دا دروازہ کھٹکھٹایا ہے. دروازے جو آواز آئی ہے کون ہے آکھیا میں مغیرہ کی لین آئے ہو کہندے اندر بٹھاؤ گے تے دساں گا کی لین آئے. اندر بٹھایا بیڑا چھوٹا سی دو چار پائیاں نے ایک چار پائی تے حضرت مغیرہ بیٹھ جاندے نے دوسری چار پائی تے انصاری صحابی تے انہاں دی وائف بیٹھ جاندی ہے تے پوچھ دے نے اے نہیں پوچھیا ٹھنڈا پیو گے کہ گرم پیو گے ناشتہ لے کے آئیے نہیں آتے نے مغیرہ تو کدھر آئے ہے تیرا مقصد کی ہے آن دے. حضرت مغیرہ فرماندے نے جس بیٹی دے نال تہاڈی بیٹی نال میرا رشتہ آیا ہوا اس بیٹی نو ویکھن واسطے آیا وا. تے حضرت ساری صحابی کہن لگے مغیرہ تینوں پتہ نہیں اسی انصاری لوگ پردے دے معاملے وچ کنے سخت ہاں غیرت دے معاملے وچ کنے سخت ہاں. حضرت مغیرہ فرماندے نے میں آپ نہیں آیا ہے مینوں کملی والے نے بھیجی جاوے جا مغیرہ ایک نظر ویکھ کے آنا ہے. قربان جاواں جڑے انصاری صحابی پہلے غصہ کر رہے سے جنہاں دے چہرے تے تیور بدل گئے سے جنہاں دی آنکھاں سرخ ہو گئیاں سے اے کون ہوندا میری دھی نو ویکھن والا ہے. ماں بھی چپ کر گئی ہے تے باپ بھی چپ کر گیا وے تے جس بیٹی نال رشتہ ہونا سی نا وہ بیٹی پردہ کر کے آ گئی ہے چار پائی تے منہ سیڑ کر کے بہ گئی ہے. آندی ہے مغیرہ مینوں ایویں لگدا وے تو کولو گل پیا کرنا وا جا تینوں رب دا واسطہ ہی چلا جائے. پیارے مغیرہ فرماندے نے مینوں اللہ دی عزت دی قسم ہے میں آپ آیا کوئی نہیں مینوں کملی والے نے بھیجیا وے. قربان جاواں آ دیکھو اے اطاعت ہے اے فرما برداری ہے. تے بیٹی کہن لگے مغیرہ پاویں میرے ابو روس دے نے تے روس جان امی روس دی تے روس جاوے اگر انہاں دی ناراضگی ہوندی تے ہو جاوے اگر میرے نبی پاک اسلام نے آکھیا بھی جا کے ویکھ کے آنا اپنے چہرے تو پردہ سیڑ تے کیتا ہے. آندی ہے مغیرہ آ میرے چہرے تے نظراں تے پانا میں کملی والے دی حدیث دے سامنے اپنی عزت تے غیرت نو قربان کرنی آ. نظرہ مروا چھڑیاں آکیا حدیث آ گئی ہے انما کان قول المؤمنین اذا دعوا الى اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون.
حدیث آ جائے مومن پابند نے، حدیث آ جائے کلمہ پڑھنے والا پابند ہے، اپنی مرضیاں نہیں کر سکتے، من مانیاں نہیں کر سکتا ہے۔ لوگی کی کہیں گے، برادری رس جائے گی، قوم قبیلہ رس جائے گا، رب کبریا دی قسم اٹھا کے کہنا وا جگ رسدا رس جائے، جگ چھڑدا چھڑ جائے، نبی اسلام دی حدیث دی مخالفت نہیں کرنی۔ اپنا منہج بنائیے، اپنا مشن بنائیے، اپنا عقیدہ بنائیے، جتھے نبی اسلام دی بات آ جائے، سونے نبی دی سنت بات آ جائے، اور کچھ بھی ہو جائے، جان جاندی دی چلی جائے، مگر نبی اسلام دی حدیث نال بے وفائی کرنی، ایدہ نام ایمان ہے، ایدہ نام کامیابی ہے۔ اللہ فرماتے ہیں انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ جنہ چیزاں دا نبی اسلام نے حکم دیتا وے او کرنا وے، جتھوں روکیا وے رکنا وے۔ آوے کھنا نبی پاک اسلام دنیا تو جا رہے نے، آخری خطبہ تے آخری الفاظ نے نبی اسلام فرماتے نے الصلاۃ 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 وما ملکت ایمانکم، اور لوگو نماز حفاظت کریا جے، نماز پابندی نہ پڑھیا جے، نماز ضائع نہ کریا جے، تے اپنے متحد لوگاں دا خیال رکھیا جے۔ حدیث نبی اسلام سے آقا نے سنی ہے، تے پتہ ہے تو نبی اسلام دے سارے صحابہ جنتی کیوں نے؟ سارے جنتی کیوں جنتی؟ اس وجہ تو انہاں کلمہ پڑھیا وے تے مرضیاں نے کی دیا، جدو کلمہ پڑھ لیا وے تے بادشاہ دی پیروی نہیں کیتے، حتیٰ کہ نبی اسلام نے بدریاں صحابیاں دے بارے آکھیا سی اعملوا ما شئتم قد وجبت لکم الجنہ، اور بدری صحابیو آج دے بعد تسی عمل بھی نہ کرو کہ اللہ نے تہاڈے تے پھر بھی جنت واجب کر چھڈی ہے۔ اس دے باوجود صحابہ نے مرضی کیتی کوئی نہیں، من مانی کیتی کوئی نہیں۔ اتھے نبی اسلام دی حدیث آ گئی ہے، ساتھ تسلیم میں کم کیتا وے۔ اے دیکھو نا نبی اسلام دی حدیث ہے الصلاۃ الصلاۃ الصلاۃ، نماز پڑھیا جے، نماز ضائع نہ کریا جے۔ تے دیکھو نا پیارے عمر رضی اللہ تعالیٰ عنہ دور حکومت نماز پہ پڑھا دے مصلی تے ایک ظالم چھپیا ممبر دے پیچھے۔ اے دیزرا سمجھیا دے غور نال، رب دا ولی مصلی تے دشمن ممبر دے پیچھے، اور سمجھیا جے کیتا سمجھئے رب کبریا دی قسم ہے نبی اسلام دے صحابی نواز کے رب دا ولی کوئی نہیں ہو سکتا۔ آج دے لاکھ پیر شیخ عبد القادر جیلانی ہول، علی حجویری ہول، کوئی کرنی پرنی والے ہول، میں نبی دے صحابی دی جتی تو خان تو قربان کر دے ماں، نبی دی صحابی دا صحابیہ دا مقابلہ کر سکتے نہیں کر سکتے۔ صحابی نواز کے ولی کوئی نہیں، رب دا ولی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ مصلی تے، رب دا ولی مصلی تے دشمن ممبر دے پیچھے۔ رب دے ولی نو پتہ چلیا، بولو پتہ چلیا، ایتھے کہندے نے بابے دیاں بلیاں بھی غیب جاندیاں نے، بابا غیب جان گئے۔ رب کبریا دی قسم ہے جدو نبی دے صحابہ جڑے اولیاء اللہ نے او غیب نہیں جاندے، رب دے نبی غیب نہیں جاندے۔ اج دا کوئی کرنی پرنی والا غیب جان سکدا؟ غیب دا مالک کون ہے؟ رب دا ولی مصلی تے دشمن ممبر دے پیچھے نماز شروع کیتی ہے، کھنجر واج گئے نے، دشمن نے کھنجر مارے نے، تے حدیث نبی اسلام دی ذہن چ آ گئی، ذہن چ آ گئی ہے الصلاۃ الصلاۃ الصلاۃ، نماز چھڈنی کوئی نہیں، نماز ضائع کرنی کوئی نہیں۔ حدیث سامنے آ کہہ سکتے تھی کھنجر واج گئے نے، چلو نماز قضا کرنے آ پھر پڑھ لواں گے، نماز پوری کیتی ہے کیوں؟ حدیث پاک آ گئی ہے وما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرۃ من امرهم۔ حدیث آ گئی ہے مرضیاں نہیں کر سکتے، آخری کی کامیابی ہے وے جو نبی اسلام نے آکھیا وے او کیتا وے، جتھوں روکیا وے رک گئے نے۔ اور آخری حدیث تے میرا ٹائم مکمل ہونے والا، توجہ کیجئے گا، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ ترمذی حدیث پاک ہے
عن عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ قال قلت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. نبی صلی اللہ علیہ وسلم کی ایک حدیث پاک نوٹ کیجئے گا. یار آنا نبی صلی اللہ علیہ وسلم دے فیصلے ہون لگے نے, آپ دی زبان پاک جو موتی نکلن لگے نے, آپ نے داماد اندر سمیٹ لیجئے گا. اور نبی اسلام فرماتے نے نظر اللہ امرا سمع مقالتی. آیت اس بار یاد کر لو, اگے جا کے یاد سنایا جے گھر والیاں نو, عزیزاں نو, رشتہ داراں نو. اللہ ایسے چہرے خوش و خرم رکھی, ساتھ سبز و شاداب رکھی. اللہ اس چہرے تے کدی غم نہ ہون, کدی پریشانیاں نہ ہون. اللہ یہ چہرہ کدی مرجائے نہ, حشاش بشاش رہے. کون؟ نظر اللہ امرا سمع مقالتی. اللہ جن نے میری حدیث پاک سنیے تے غور نہ سنیے, توجہ نہ سنیے تے سن کے یاد کر لئیے. دوسرا کام کیتا ہے, پہلا کام حدیث سنیے, دوسرا کام یاد کر لئیے, تیسرا کام اپنے سینے میں محفوظ کر لئیے. وَأَدَّاهَا ان لوگوں تک پہنچا چھڑے ہے. اللہ جی جڑے چار کام کر دے, اللہ اس چہرے تے کدی پریشانیاں نہ ہون, اللہ اس چہرے نو خوش و خرم رکھے. آگے حدیث یاد کر لو. نبی صلی اللہ علیہ وسلم دے فیصلے نے, قرآن دے فیصلے نال پیار کریا کرو. نبی صلی اللہ علیہ وسلم دے محبت نال, آپ دے فرمودات نال پیار کریا کرو. محبت دیاں بولیاں بولا. تو قبول کر فیصلہ قرآن دا, کوئی اور نہیں میرے نبی دی شان دا. میرا تو سبحان اللہ. کلے بابا جی دے نبی نے سارے آپ کو سبحان اللہ. تو قبول کر فیصلہ قرآن دا, کوئی اور نہیں نبی میرے دی شان دا. اللہ دی قسم ہے, میرا ایمان ہے, میری محبت ہے. آج دا کوئی جناب مولوی ہوئے, امام ہوئے, ہر بندے دا احترام ضروری ہے. وڈیاں دا احترام ضروری ہے, بزرگاں دا احترام ضروری ہے, ولیاں دا احترام ضروری ہے. اسی وڈیاں نو ماننے ہاں, او جڑا وڈیاں نال پیار نہیں کردا فلیس منا. میرے نبی اسلام نے آکھیا سی ساڈا اودے نال کوئی تعلق نہیں, ہو ساڈے تو بری ہے. اسی چٹے والا والا دا بھی آ کرنے ہاں, ادب ضروری ہے. وڈیاں دا احترام کرنے ہاں, اسی اماماں دا احترام کرنے ہاں, اسی اماماں دا احترام کرنے ہاں, اسی ولیاں دا احترام کرنے ہاں, اسی جناب پیر شیخ عبد القادر جیلانی نو بھی ماننے ہاں, امام علی حجویری نو بھی ماننے ہاں, حضرت اسی امام شافعی رحمۃ اللہ علیہ نو ماننے ہاں, اسی امام مالک رحمۃ اللہ علیہ نو ماننے ہاں. اسی جدوں کہنے ہاں اسی رحمۃ اللہ علیہ کہنے ہاں, حضرت امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ اسی ماننے ہاں. محترم نے ساڈے واسطے عزت دی جگہ نے, لیکن رب کبریا دی قسم ہے, نبی دی حدیث آ جائے, نبی دا فرمان آ جائے, رب کبریا دی قسم ہے, پھر نبی دی حدیث دے مقابلے تے نہ کسی امام دی گل چل سکتی ہے, نہ کسی مفتی دا فتویٰ چل سکتا ہے, نہ کسی مولوی دی بات چل سکتی ہے, نہ کسی امام دا قول چل سکتا ہے. رب کبریا دی قسم ہے, قیامت دیاں دیواراں تک اگر سکہ چلے گا تے نبی دی سنت دا سکہ چلے گا. تو قبول کر فیصلہ قرآن دا, کوئی اور نہیں نبی میرے دی شان دا. تو قبول کر فیصلہ قرآن دا, کوئی اور نہیں نبی میرے دی شان دا. زلفاں دیاں قسماں خدایا بخاوے, زلفاں دیاں قسماں خدایا بخاوے, زلفاں دیاں قسماں خدایا بخاوے. انگلی پیاری جد اٹھ جاوے, انگلی پیاری جد اٹھ جاوے, ٹوٹے ہو جاندا چانے آسمان دا. کوئی اور نہیں نبی میرے دی شان دا. تو قبول کر فیصلہ قرآن دا, کوئی اور نہیں نبی میرے دی شان دا. عرشاں تے رب نے معراج کرایا, کل نبیاں دا سردار بنایا, مل پہ آیو صدیق دے ایمان دا. کوئی اور نہیں
نبی میرے دی شان دا ختم نبوت دا سالار آیا ختم میرا کیتا میری جماعت دا کیتا ہے ہر مسلمان دا کیتا ہے ختم نبوت دا سالار آیا ختم نبوت دا سالار آیا نبوت دے بوے نو مارے آیا نبوت دے بوے نو مارے آیا او منہ کالا ہویا مرزا بے ایمان دا کوئی اور نہیں نبی میرے دی شان دا اللہ فرماتے ہیں اعوذ باللہ من الشیطان الرجیم ومن یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشهداء والصالحين وحسن أولئك رفيقا حقیقی کامیابی دنیا دے اندر بھی تے آخرت دے اندر او بے کہ نبی صلی اللہ علیہ وسلم نے جو کرن دا حکم دیتا ہے وہ کرنا ہے تے جتھوں روک گیا اتھوں رکنا ہے آخری دی سناؤ لگے نبی علیہ السلام نے پیارے صحابی عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ قال قلت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم من نجات اللہ دے نبی جی کامیابی کس چیز دے اندر ہے نجات کس چیز دے اندر ہے اللہ دے نبی جی میں تو ہم سوال کیتا وے کامیابی کیویں ملے گی اللہ دے نبی جی نجات کس چیز دے اندر ہے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث ذرا دھیان نہ سنیا دے اگر چاہتے ہو کامیابی مل جائے اگر چاہتے ہو دنیا بھی چنگی گزر جائے آخرت بھی چنگی ہو جائے اگر چاہتے ہو محبوب کا ساتھ مل جائے نجات مل جائے 3 پوائنٹ میں حدیث دے توجہ کیجیے گا نبی علیہ السلام نے فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم امسک لسانک اور نجات پوچھنے والے ہیں اپنی زبان تے کنٹرول کرنا ہی یہ کرنا ہے اپنی زبان تے کنٹرول کرنا وے اپنی زبان دا صحیح استعمال کرنا وے اپنی زبان جو کسی نے برا نہیں کہنا ہے اگر اپنی زبان نو چلانا وے تے چنگا چلانا ہے دوسری دی سے بات چاہے نا نبی اسلام فرمایا من کان یؤمن باللہ والیوم الاخر فلیقل خیرا او لیصمت میرے پاک پیغمبر اسلام فرماندے نے او ایمان والےو اگر تہاڈا اللہ تے ایمان ہے اگر تہاڈا روز آخرت تے ایمان ہے جدو بھی بولنا چنگا بولنا وے نہیں تے خاموش رہنا وے اج ساڈیاں زباناں چلدیاں نے تے مسلمان بھرا دے خلاف چلدیاں نے اج ساڈیاں زباناں چوں نکلدیاں نے تے گالیاں نکلدیاں نے اج ساڈیاں زباناں چوں نکلدے نے تے گانے نکلدے نے او یار قرآن تو پڑھیا کر اپنی زبان جو درود پاک پڑھیا کر اپنی زبان جو نبی صلی اللہ علیہ وسلم دی ذات پاک کے درود پاک بھیجیا کر اپنی زبان جو قرآن پاک دیاں تلاوتاں کریا کر اب سے لسان کا اپنی زبان تے کنٹرول کرنا وے او یار ویکھتے سے بندہ نمازاں بھی پڑھدا وے روزے بھی رکھی جاندا ہے تلاوتاں بھی کری جاندا وے لیکن ایدی زبان تو دا بھرا محفوظ نہیں ایدی زبان تو دا ہمسایا محفوظ نہیں ایدی زبان تو دا دوست محفوظ نہیں رب کبریا دی قسم اٹھا کے کہنا وا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جدو قیامت دا دن ہوئے گا ایک اللہ دے ہاں ایک ایسا بندہ غریب آئے گا ایک ایسا مفلس آئے گا جدیاں نمازاں بھی ہون گیاں جد کو روزے بھی ہون گے جد کو صدقہ تو خیرات بھی ہوئے گے لیکن اپنی زبان جو تکلیفاں دینے والا ہوئے گا اللہ اس بندے دیاں نیکیاں چوک کے لوکاں نو دے دین گے لوکاں دے گناہ چوک کے انہوں دے دین گے یار اپنی زبان دا صحیح استعمال کریا کر ادھر تو نیکیاں کرنا وے زبان جو غیبتاں کر کے اپنی نیکیاں ضائع کری جانا ہے زبان تو حسد کر کے اپنی نیکیاں ضائع کری جانا ہے زبان جو چگلیاں کر کے اپنی نیکیاں شاید یہی کہہ رہے سنا کہ قیامت والے دن عملاں دا حساب و عملاں دیکھنے نے عمل سامنے آ جانے
जाने ने ओ यार तेरे अमल तेरे सामने होने ने अगर दुनिया ते इधरों नेकियां करता रहे उधरों गुनाह करके नेकियां जाया करता है तो फायदा कोई नहीं अपनी जुबान पे कंट्रोल रखिया कर नबी पाक सल्लल्लाहु दी हदीस पाक है नबी इस्लाम फरमाते हैं ला यस्तकीमु ईमानु अब्दिन हत्ता यस्तकीम कल्बा ओनी देर तक किसी भी ईमान वाले दा ईमान इस्तिकामत वाला नहीं हो सकता मजबूत नहीं हो सकता जिन्नी देर तक ओदा दिल ठीक नहीं ते वला यस्तकीमु कल्बहु हत्ता यस्तकीम लिसानहु ते ओनी देर तक ओदा दिल ठीक नहीं हो सकता जिन्नी देर तक ओदी जुबान ठीक नहीं हो जुबान ते मुनज़्ज़र है जुबान ठीक है ते दिल ठीक है ते ईमान ठीक है ते रब दी जन्नतां दा मेहमान बन जाओगे आओ अपने ईमान को मजबूत कीजिए आओ अपने ईमान की हिफाजत कीजिए आओ अपने ईमान की केयर कीजिए नबी पाक इस्लाम फरमाते हैं अमसिक अलैका लिसानक अपनी जुबान पे कंट्रोल करना वे ओ यार देख ते सही अगर तू जुबान पे कंट्रोल करेगा तेरा दिल ठीक होएगा ते फिर तेरा ईमान ठीक होएगा और जो तेरा ईमान ठीक होएगा अल्लाह तेरे जन्नतां दा मेहमान बना देंगे ते दूसरा पॉइंट इस हदीस दा की है नबी पाक इस्लाम फरमाते ने वाली साका बैठूगा और मेरे सहाबी अगर चाहता है निजात तेनू मिल जाए अगर चाहता है कामयाबी मिल जाए अपने घर वक्त गुजारिया कर अपने घर वालों के कोल भी पिया करना अपने घर वालों टाइम दिया करना फारग वक्त ते घर जाके बिया कर अबू जान दे कोल जाके बिया कर अम्मी जान दे कोल जाके बिया कर भैना भरावां दे अंदर वक्त गुजारिया कर वाली साका बैठूगा अपने घर वक्त गुजारना है इत्थे की होंदा है फारग वक्त कहंदे ने यार आओ फलाने चौक खलो जाइए फलानी बस्ती के सामने खलो जाइए फलान नुक्कर ते मोड़ ते खलो जाइए मेरे नबी साहब फरमाते ने अगर चाहते हो कामयाबी मिल जाए ते फारग वक्त घर गुजारना है नमाज पढ़िए ते घर चले जाना है ते नबी इस्लाम ने की फरमाया है खैरुकुम लिअहली व अना खैरुल लिअहली और ਤੁਹਾਡੇ ਚੰਗੇ ਹੁੰਦਾ ਵੀ यार ਤੁਹਾਡੀ यारी दोस्तों तो नहीं पता चलना है यार कहन साडा यार बड़ा चंगा है इतों नहीं ਤੁਹਾਡਾ प्यार पता चलना है नबी इस्लाम फरमाते ने अगर ਤੁਹਾਡਾ ਚੰਗਾਪਨ नजर आएगा ते ਤੁਹਾਡੇ घरों पता चलेगा किदां दा वे घर वालों ਨੂੰ टाइम देंदा कि नहीं देंदा है नबी इस्लाम फरमाते ने वाली सत का बैत होगा अपने घर वक्त गुजारना है अगर देखो ना एवें बाजार च खड़े हो एवें कोई काम भी नहीं एवें खड़े हो कोई हादसा हो जाए डकैती हो जाए कोई चोरी हो जाए कोई कत्ल हो जाए ते जनाब वीडियो बन जाए सीसीटीवी कैमरे के अंदर उन्होंने आखना है बंदा लागे की करता इनू फड़ो तो शीश के अंदर फड़ के ले जान मुसीबत गल पै गई है क्यों नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम की हदीस के अंदर बड़ी हिकमत ने फारग वक्त घर गुजारना वे नबी इस्लाम फरमाते ने वाली साका बैतों का अपने घर वालों को टाइम ते दिया करना अम्मी जान दा हाल पूछया कर अब्बू जान दे पांव दबाया कर तीसरा पॉइंट ते मेरा सलाम में समझ आएगा नबी पाक इस्लाम फरमाते ने पहला सीगा और प्यारे सहाबी अपनी जुबान ते कंट्रोल रखना है दूसरा पॉइंट है अपने घर वक्त गुजारना है तीसरा पॉइंट है वबदी अला खतीअतिका ओए मेरे सहाबी अपनी गलतियां नु याद करके रोया कर जो तू गलतियां याद करके रोवेगा ना अल्लाह तेनू कामयाबी देंगे दुनिया के अंदर भी कामयाबी आखिरत में भी कामयाबी मिलेगी वब की अला खतीअतिका अपनी गलतियां नु याद करके रोया कर ओ यार तेरियां गलतियां नु मैं ते नहीं ना जानदा तेरे तो इलावा जानदा कोई नहीं या तू जानदा या तेरा रब जानदा वे अपने जनाब जिवें हिसाब किताब करना वे कारोबार दा हिसाब करना वे कदे अपने अमाल दा भी हिसाब करया कर अपनी गलतियां दा भी हिसाब करया करना एवें रजिस्टर खोलिया कर माफी चला जाया कर आख्या कर यार मैं तो फलां गलती भी की है आख्या कर यार मैं तो फलां गुनाह भी कीता है यार फलां गलती भी मेरे कोल हो गई है अपने गुनाहां नु याद करया कर वब की अला खतीअतिका अपने गुनाहां नु याद करके रो पिया कर अपने गुनाहां नु याद करके अखां चों आंसू बहा लिया कर नबी पाक इस्लाम फरमाते ने जदों बंदा गलतियां नु याद करदा वे गलतियां नु याद करके अल्लाह दे सामने रो पैंदा वे रोना नहीं भी आउंदा
رون والا منہ بنا لیتا وے اللہ اے سارے گناہاں نوں معاف کر دیندے نے کلی معافی نہیں نبی پاک اسلام فرما دے نے اللہ دے گناہاں نوں نیکیاں وچ تبدیل فرما دیندے نے او یار رویا کر اپنے گناہاں دے رویا کرنا کدوں تو رب نوں راضی کرنا وے پوری زندگی ہو گئی ہے اپنے رب نوں ناراض کردے چٹے آ گئے نے 40 سال گزر گئے 50 سال گزر گئے 60 70 سال گزر گئے نے اپنے گناہاں نوں یاد ہی نہیں کیتا اپنے رب نوں یاد ہی نہیں کیتا ہے یار اپنے نام اعمال تے غور کرنا اپنے رب نوں یاد کر تے گناہاں نوں یاد کر کے رویا کر ہن تے اللہ دی رحمت تے راتاں وڈیاں نے راتاں وڈیاں ہو گئیاں نے اٹھ جایا کرو تے نبی الصلوۃ والسلام فرماندے نے نبی اسلام دی حدیث پاک سنیے نبی اسلام فرماندے نے لہو امرا حسنۃ لہو فراش لین حسن ایک بندہ وے او دی بیوی بھی ہے خوبصورت بیوی ہے رات بھی ہے نرم گرم بستر بھی ہے اپنی بیوی بھی چھڈ دیندا ہے تے گرم گرم بستر بھی چھڈ دیندا ہے ٹھنڈے پانی نال وضو کر کے مصلی تے آ جاندا ہے تے مصلی تے آ کے اپنے رب نال سرگوشیاں کردا ہے یناجی رب ہو اپنے رب نال گلاں کرنیاں شروع کر دیندا وے تے نبی اسلام فرماندے نے میرے اللہ نے اتنا پیارا لگدا ہے اتنا سونا لگدا ہے وَإِذَا زَاهِكَ رَبُّكَ إِلَىٰ عَبْدٍ فِي الدُّنْيَا فَلَا حِسَابَ عَلَيْهِ اللہ دا عمل ویکھدے نے یار ویکھدے صحیح نا پھر راتیاں راتاں نے ٹھنڈا موسم ہے اپنی بیوی بھی چھڈ دتی ہے گرم گرم بستر بھی چھڈ دیندا وے بیوی بھی چھڈ کے بستر بھی چھڈ کے اے مصلی تے آ کے مینوں راضی پیا کردا ہے میرے سامنے عاجزی انکساری پیا کردا ہے اللہ جل ویکھ کے مسکرا پین گے تے وَإِذَا زَاهِكَ رَبُّكَ إِلَىٰ عَبْدٍ فِي الدُّنْيَا فَلَا حِسَابَ عَلَيْهِ میرے نبی اسلام فرماتے نے جدو اللہ پاک اے جل ویکھ کے مسکرا پین گے ایسے بندے نو اللہ پاک بغیر حساب تو اپنی جنتاں دا وارث بنا دیں گے آؤ یار پھر آؤ اپنے گناہاں نوں یاد کریا کرو اپنی غلطیاں نوں یاد کریا کرو یار جد تو جاندا وے یا تیرا رب جاندا وے تنہائیاں وچ بھی گناہ کیتے نے رضائیاں وچ چھپ چھپ کے بھی کیتے نے گندی ویڈیوز بھی دیکھیے گندی یادیاں بھی نے یار جے ہور کوئی نہیں ویکھدا تے میرا رب تے ویکھدا وے جے تیرے تے کوئی پہرےداریاں نہیں کردا میرے رب دیاں نظراں نے آنا اپنے رب نوں منایا کر اپنے گناہاں تے رویا کر او یار رب تیرا تے نال اتنا پیار کردا وے اللہ عرش ستویں اسمان تو عرش تے بیٹھے او تو اٹھ کے اللہ پاک پہلے اسمان تے آ جاندے نے آگے کہندے نے حل من مستغفرن او گناہاں نوں یاد کر کے رونے والے میں رب تیری بخشش دا اعلان کرنا وا تیرے پروٹوکول دے اندر اللہ پہلے آسمان تے آندے نے سجدہ لگاندے نے منگ لو جنے جو منگنا ہے منگ لو اولاد منگن والے میں اولاد دے دیواں منگ لو رزق منگن والے میں رزق دے دیواں جے گناہاں دی معافی منگنی ہے تے آج میں رب معاف کر دے رب معاف کرنے والا وے تے آکھیا کر تو اے بخشنہار مولا تو اے بخشنہار تو اے بخشنہار مولا تو اے بخشنہار جے دیکھا میں عملاں والے کچھ نہیں ہو میرے پلے جے دیکھا میں عملاں والے کچھ نہیں ہو میرے پلے جے دیکھا میں رحمت تیری جے دیکھا میں رحمت تیری بلے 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 تو اے بخشنہار مولا تو اے بخشنہار ہاتھ جوڑاں تے ترلے پاواں روواں تے کرلاواں میں ہاتھ جوڑا اللہ ہاتھ جوڑا مولا ہاتھ جوڑا تے ترلے پاواں روواں تے کرلاواں میں ہاتھ جوڑا تے ترلے پاواں روواں تے کرلاواں میں تیرا بوہا چھوڑ کے مولا اور کیڑے در جاواں میں حشر تے آڑے شرما رکھ لئی حشر تے آڑے شرما رکھ لئی کر دے بیڑا پار تو اے بخشنہار مولا تو اے بخشنہار تو اے بخشنہار مولا تو اے بخشنہار اللہ کریم پر دعائے کہ
اللہ کریم جو کچھ سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ دوستو بھائیو بزرگو، حقیقی کامیابی اس چیز کا نام ہے کہ نبی صلی اللہ علیہ وسلم کی اطاعت کیتی جائے، فرما برداری کیتی جائے، جہاں چیزاں نبی علیہ السلام نے حکم دیتا ہے انہاں چیزاں کو اپنایا جائے، تے جنہاں چیزاں تو نبی علیہ السلام نے منع کیتا ہے انہاں تو روک لیا جائے، تے اس چیز کا نام اطاعت ہے۔ جنت بھی ملنی ہے، اس پوائنٹ تے ملنی ہے کہ جو کرن دا حکم دیتا ہے وہ کرنا ہے، جنہاں چیزاں تو رکن دا حکم دیتا ہے اوتھے رکنا ہے۔ اگر جنہاں چیزاں دا حکم دیتا کرن دا نہیں کرو گے پھر بھی مجرم جے، اگر جنہاں چیزاں دا رکن دا حکم دیتا ہے نہیں رکو گے پھر بھی مجرم جے۔ آؤ مشن بنا لو، منہج بنا لو کہ نبی اسلام دی جتنے حدیث پاک آ گئی ہے، آپ دی سنت پاک آ گئی ہے، اگر کرن دا حکم ہے تے کرنا ہے، اگر رکن دا حکم ہے رکنا ہے۔ اللہ کریم کو دعا ہے جو کچھ سنیا سنایا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ ھذا ما کان عندی واللہ اعلم بالصواب۔ صدق اللہ العظیم۔